عمر درازی دا تینوں راز میں دس جاواں عمر درازی دا تینوں راز میں دس جاواں ماں باپ دی خدمت کر تیریاں ود جانیو ساواں ماں باپ دی خدمت او میری گل نو بلاویں نا کدی ماں نو رواویں نا میری گل نو بلاویں نا کدی ماں نو رواویں نا جے باپ دعا کر دے ٹل جان بلاواں جے باپ دعا کڈا سونا یو ویڑا اے جتھے ماں باپ دا ڈیرا اے 10 سال بیت گئے تو ماں باپ دے گھر چکر ہی نہ لایا تو باپ دا مکھڑا ہی نہ ویکھیا باپ پر بیٹھن دا تینوں ٹائم میرے معاملات ہی بڑے نے مصروفیت بھی بڑی ہے آج ہی میں پڑھیا آج ہی مینوں بلکہ میرے استاد محترم قاری عبدالرزاق طاہر صاحب بشاد فرما رہے سن مینوں دس رہے سن کویت دے علاقے اندر ایک باپ نے کورٹ دے اندر آ کے اپیل دائر کر دی تھی آندا مینوں اپنے بیٹے کو خرچہ چاہیے میرا پتر مینوں خرچہ نہیں دیندا بیٹے نو بلایا گیا تے بیٹے نو کیا کیوں نہیں باپ نو خرچہ دیندا وہ آندا جی ضرورت کیڑی ہے ارباں پتی میرا باپ ہے میں اجے بھی خرچہ دینا ہے انہوں پوچھیا گیا جی تسی اتنے امیر ہو تانوں بھی ضرورت ہے آندا جی بالکل مینوں ضرورت ہے کنا خرچہ لینا جے آندا 2 درہم دے دیا کرے شرط ہے بھی مہینے بعد مینوں آپ ہی پھڑا دیا کرے 2 درہم چاہیے نے شرط ہے مہینے بعد آپ پھڑا دیا کرے بندے حیران پریشان بابا جی کی کر دیو ارباں پتی تے 2 درہم دا مسئلہ تے کیس کر دیتا جے آندا کی دساں جج صاحب 10 سال بیت جاندے نے مینوں شکل بھی نہیں وکھاندا کی میں کراں میں کتے جاواں اے دے واسطے سارا کچھ بنایا ایڈے ارباں پتی میں کی لے کے جانا کتے میں قبر وچ لے کے جانا اے دے واسطے شرط تاں رکھی ہے مہینے بعد تے مینوں دسدا ہی رہے گا 2 درہم دین دے بدلے آئے گا تے میں پتر ویکھتے لواں گا ایڈا دنیا دے پیچھے لگا ہے پتہ نہیں کتے کتے پہنچ گیا ماں باپ دی خبر ہی کوئی نہیں اپنے ماں باپ دی قدر ہی کوئی نہیں اللہ اکبر او کڈا سونا یو ویڑا اے جتھے ماں باپ دا ڈیرا اے کڈا سونا یو ویڑا اے جتھے ماں باپ دا ڈیرا اے ماں باپ تو ود کے نہیں گوڑیاں چھاواں عمر درازی دا تینوں راز میں دس جاواں ماں باپ دی خدمت دا دوسرا صلہ